کاف ککھاں دیاں کلیاں، رہن کھلیاں۔ تے چونے دار حویلیاں ڈھہندیاں نی۔ ڈنگ اوکھڑے سوکھڑے لنگھ جاندے، تے گلاں یاد پیاریا رہندیاں نی۔ او جدوں موت نمانی دا پوے پھیرا، مہندیاں ہتھاں تے لگیاں رہندیاں نی۔ محمد بوٹیا، اودوں ماپے یاد آون، تے جدوں گل مصیبتاں پیندیاں نی۔ تے ہر اک بندہ اس چیز نوں سن لوے کہ بوہے آن بیٹھی، جنازے دا منظر پیش کر رہیا۔ بوہے آن بیٹھی جنج کھیڑیاں دی، اندر ہیر دیاں ہون تیاریاں نی۔ مل مل کے نوالن ووہٹڑی نوں، ہائے ہائے ہائے۔ تے سئیاں جھنگ سیالاں دیاں ساریاں نی۔ او وارو وار دے کے کندھا ڈولڑی نوں، گور منزل وچ اتاریاں نی۔ ہائے۔ گور قبر نوں کہندے نیں۔ جی، جی۔ ایتھوں تیک ہے سی ساڈی حد ہیرے، اگوں ویکھ لے منزلاں بھاریاں نی۔ اندر ہیر سلیٹی نوں رکھ کے تے باہروں کچیاں کندھاں اساریاں نی۔ واہ۔ اے لے سانبھ ہیرے گھر سوہریاں دا۔ ہائے۔ ہو جنوں تاک تے بوہے نہ باریاں۔ ہائے ہائے۔ نی۔ واہ، واہ، واہ۔ او جاندی پیش نہ، واہ، ڈاڈھیاں نال کوئی، ہاں، بھل جان چلاکیاں ساریاں نی۔ عشق لہر نمانیاں اسیں کونجاں۔ ہائے ہائے ہائے۔ اک دن آؤنیاں ساڈیاں واریاں نی۔ ہائے ہائے ہائے۔ او جاندی پیش نہ کیا بات ہے۔ ڈاڈھیاں نال کوئی، بھل جان چلاکیاں۔ جیہڑا بندہ بڑیاں چلاکیاں کردا نا، ہائے۔ او جاندی پیش نہ۔ بڑے بڑے چلاک اوتھے چپ کر رہندے، اوتھے نہیں چلاکی چلدی۔ نہ، نہ، نہ۔ او جاندی پیش نہ ڈاڈھیاں نال کوئی، بھل جان چلاکیاں ساریاں نی۔ عشق لہر نمانیاں اسیں کونجاں۔ اک دن آؤنیاں ساڈیاں واریاں نی۔ تے بڑھاپے تے اک شعر عرض کر رہیا۔ جی، جی۔ کسے نوں وی اپنی جوانی تے مان نہیں کرنا چاہیدا۔ آخر ایہہ جسم اے، ڈھلنا اے۔ بیگانی چیز۔ بیگانی چیز اے۔ ہاں، بابا جی۔ کہ کھانا پینا جی۔ تے کھیڈنا رج سونا۔ کھانا پینا کھیڈنا رج سونا، تے لنگھ خواب اندر بچپن گیا، فیر میں ہویا جوان تے سبحان اللہ۔ فیر مینوں آ ہر اک پھن گیا۔ جھوٹھ، دھوکا، فریب تے چغل بازی، ہر کوئی میری چالاکی نوں من گیا۔ ہائے ہائے ہائے۔ تے شہری آیا بڑھاپا تے کی دساں، او میریاں ساریاں ای آکڑاں بھن گیا۔ تے اک جنازہ ٹریا جاندا تے کسے شاعر نے لکھیا، جی، کہ دنیا وچ نہ کوئی چنگا کم کیتا۔ ہائے ہائے۔ جس ویلے جنازہ بندہ ویکھدا نا، ہاں، اس ویلے کچھ لوک اینی کو سوچ چ گم ہوندے نیں کہ اوہ جیویں اپنا ای جنازہ جا رہیا۔ اوئے ہوئے۔ تے اوہ لکھیا کہ دنیا وچ نہ کوئی چنگا کم کیتا، ہاں ہاں۔ ایسا غلطیاں دا پاسا ملیا میں، ہویا گناہواں دے نال میرا بوجھ بھارا۔ لوک رہے حیران، نہ ہلیا میں۔ آیا نزاع دا وقت تے وگے آنسو، اگے کوئی سامان نہ گھلیا میں۔ عشق لہر منہ کالکاں کھٹیاں نیں، تے جدوں منہ لکا کے چلیا میں۔ تے جس ویلے لکھیا نا، تے لاگے اک ہور شاعر سی۔ جی۔ اوہنے کہیا، "انج نہیں، سواد نہیں آیا۔ اک میں تینوں سنانا، اوہ ذرا ویکھ۔" اوہنے کہیا، "میں ذرا، میں جیہڑا کجھ لکھیا، اوہ وی ذرا سن۔" جی۔ لکھیا کہ نہیں سفر سامان درست کیتا، کی کراں گا خاک وچ رلیا میں۔ جی چاہندا تینوں پھاڑ سٹاں، کی کراں گا خالی پلیا میں۔ فرصت ہوندی تے کجھ بنا لیندا، اینے چر وچ کی کردا چلیا میں۔ فرصت ہوندی تے کجھ بنا لیندا، اینے چر وچ کی کردا چلیا میں۔ تے جدوں آیا میں کرم اذان ہوئی، ہو گئی نماز تے چلیا میں۔ تے بابا جی قصور مند سرکار دا، بابے ہوراں نے شعر مینوں دسیا تے میں اوہ سنان لگیا۔ جی، جی۔ بابا جی قصور مند سرکار، جیہڑا تساں شعر دسیا نا، میں اوہ سنانا تہانوں۔ ہو اک گل تے سجنا دس مینوں۔ واہ واہ۔ کیہڑے مسلک نال اتفاق رکھنا ایں؟ کیا بات ہے۔ ارکاں گوڈے توں دھو کے تے، ہاں، پائی منہ وچ لمی مسواک رکھنا ایں۔ واہ۔ سرکار کہندے نیں کہ توں اپنا آپ باہروں تے دھو لیا۔ ہاں۔ تیرا دل ای صاف نہیں تے اوہ اینا کجھ کرن دا کی فائدہ؟ کی فائدہ؟ اک گل تے سجنا دس مینوں۔ جی۔ کیہڑے مسلک نال اتفاق رکھنا اے، ارکاں گوڈے توں دھو کے تے پائی منہ وچ لمی مسواک رکھنا اے۔ او نہا دھو کے کڈھنا اے چیر ڈنگا، نالے پائی توں چٹی پوشاک رکھنا اے۔ ایہہ کتھوں دا انصاف اے قصور مندا، کھوہ پلیت تے آلو نوں پاک رکھنا اے۔ اس جسم دی گل کردے نیں بابا جی قصور مند سرکار، لکھدے نیں کہ ویکھاں کل کی سیں تے اج کی ایں، اس گل نوں رکھ دھیان اندر، جتھے شاہ وجود دا تخت تردا، الو بولن اوس مکان اندر۔ او سودے حسن والے، اپنے آپ نوں بڑا سوہنا کہن والیا، سودے حسن والے جتھے تلدے نی، کھڈاں پینیاں اوس دکان اندر۔ ایویں آکڑاں کریں قصور مندا، تے سدا رہنا نہیں اس جہان اندر۔ ایویں آکڑاں کریں قصور مندا، تے سدا رہنا نہیں اس جہان اندر۔ تے آکڑ توں اک شعر یاد آ گیا۔ راکھے تن دے من دے چور جیہڑے، کیا بات ہے، کیا بات۔ بزدل کدی میدان وچ لڑے نہیں او۔ ادب عجز دا بڑا مقام اچا، جیہڑے اڑی کر گئے ایتھے اڑے نہیں او۔ سونے صاف دی قدر صراف کردا۔ ایہہ سنیارے کول کچ وی لے جاؤ گے نا، تے سونا لے جاؤ گے، تے کیہدے ول زیادہ ہوئے گا؟ سونے ول ہوئے گا، کچ ول؟ سونے ول۔ اوہنے سونا ہی لینا نا، سنیارے سونا ہی لینا ہے، کچ نہیں لینا۔ تے سونے صاف دی قدر صراف کردا۔ تے کنڈی تلدے کچ دے کڑے نہیں او۔ اوہناں چہریاں تے کدوں چمک نوری، اندر عشق حضور جیہڑے سڑے نہیں او۔ او کھری جنس جس بھا بازار وکدی۔ واہ۔ کھری جنس جس بھا بازار وکدی، اوس مل تے پہنچدے دڑے نہیں او۔ تے راجہ صاحب، اگلا جیہڑا بول ہے نا، او جنہاں پار دیدار دے لئی جانا۔ کیا بات ہے۔ تے کچے پکے او ویکھدے گھڑے نہیں او۔ او کھری جنس جس بھا بازار وکدی، اوس مل تے پہنچدے دڑے نہیں او۔ تے جنہاں پار، او جنہاں پار دیدار دے لئی جانا، کچے پکے او ویکھدے گھڑے نہیں او۔ جے تاں فیر ناں اج کوئی نہیں لینا۔ ہاں جی۔ کچا دیکھ کے پرتا آویے تے فیر نہ کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ او مورکھ جنہاں دے نال توں شان تولیں، اوتھے ترکڑی تڑے نہیں او، رمز الف دی کیویں سردار پاون۔ تے جیہڑے میم دروازیوں وڑے نہیں او۔ اک بندے نے نا ونجھلی نوں پھڑ کے نا اس طرح، ونجھلی نوں پھڑ کے، ونجھلی سکی لکڑ دی ہوندی اے۔ ہاں، ہاں۔ وچ سوراخ ہوئے ہوندے نیں۔ فیر اوہ جس ویلے کوئی وجاندا اے، اوہدے ول سوچ کر کے اوہ ونجھلی نال گل کردا بندہ۔ ہاں۔ جی۔ ونجھلی نوں کہندا اے کہ سراں مار نی ونجھلی درد بھریے۔ واہ۔ نغمے چھیڑ دردوں دل فگار والے، تیری آئی اے وار دکھیاریے نی۔ ہاں۔ اصل ونجھلی بندے دے جسم نوں کہہ رہیا اے۔ ذرا سوچو کہ تیری آئی اے وار دکھیاریے نی، گزر گئے جاں سمے بہار والے۔ تے چنگا بول خدا دے آسرے تے، او شکوے چھڈ دے تار بے تار والے۔ کیتے بند سوراخ جے مرد کامل، تے راگ بنن گے سری افکار والے۔ جدوں کسے کاریگر دے ہتھ، جی، جی۔ بندہ، جدوں کسے کاریگر دے ہتھ چیز جاندی اے نا، فیر اوہدی آواز بڑی سوہنی نکلدی۔ ایہہ گل۔ جدوں کسے کامل مرد دے ہتھ بندہ آ جائے تے فیر، ہاں۔ میاں صاحب لکھیا نا، مرد ملے تے درد نہ چھوڑے اوگن دے گن گھر دا۔ ہاں۔ کامل مرد محمد بخشا لال بنان پتھر دا۔ او کیتے بند سوراخ جے مرد کامل، راگ بنن گے سری افکار والے۔ تے جنہاں دلاں اندر، جنہاں دلاں وچ عشق شعور ہوسی، او نالے سنن گے تیری پکار والے۔ تے گل والیاں نوں گل رڑک جاندی، اندر گل دے راز اسرار والے۔ ایہہ قیمتی ساہ نہ کریں ضائع، ویلے تک لے اپنی وار والے، فیر کسے نہ چلیے سار لینی۔ آہا۔ تینوں چھڈ کے جس ویلے کلیاں ٹر جانا نا، ہاں، فیر کسے سار نہیں لینی۔ فیر کسے نہ چلیے سار لینی۔ ہو گئے بند جاں منہ مزار والے۔ تے کجھ کجھ اجے بیلی نظر آون، جس طرح راجہ صاحب نیں، تسیں او، جی۔ بھائی ہوری نیں، کجھ کجھ بیلی اجے نظر آون، عشق سوز تے درد پیار والے، جوہری ہون تے عام دے لطف دونے، اندر محفلاں گل گفتار والے۔ او رمزاں چھاندے جاندے بولیاں نوں، جنہاں درد سینے ازلی یار والے، خوب پرکھ پچھان کے لین سودا، خوب پرکھ پچھان کے لان سینے، سخن ہون جے کسے دکھیار والے۔ قدردان انسان، انسان جیہڑے خلق، مہر، پیار، ایثار والے، تے گلے نال لگا کے روندیاں نوں، دکھ ونڈدے دکھی لاچار والے۔ او کسے کسے نوں کسے تے مان ہوسی، کسے کسے نوں کسے تے مان ہوسی، مینوں آسرے نبی مختار والے، تے صدقہ آقا دا کہن پیار والے، شیر حد نیں سائیں سردار والے۔ کہ در تیرے تے اڑیاں کرساں۔ واہ۔ او در تیرے تے اڑیاں کرساں۔ کیا بات۔ تے جیویں بال ایاݨا، اک نکی جہی ضد کر بیٹھا، اج نہیں خالی جانا۔ او در تیرے تے، واہ، میں اڑیاں کرساں۔ آہا۔ تے جیویں بال ایاݨا، اک نکی جہی ضد کر بیٹھا، تے اج نہیں خالی جانا۔ حسن بازار، آہا، اوہدے سہہ یوسف۔ کیا بات ہے۔ تے بردے ہو وکاندے۔ واہ۔ ذوالقرنین سلیماں جیسے خدمتگار کہاندے۔ کہ دولت، مال، خزانے، لشکر، کیا بات ہے۔ تخت، حکومت، شاہی۔ واہ۔ دلبر باجھوں ایویں دسدے، واہ، جیوں چوراں گل پھاہی۔ تے دنیا تے جو کم نہ آوے، واہ، اوکھے سوکھے ویلے اس بے فیض سنگی کولوں بہتر یار اکیلے۔ او برے بندے نوں میں لبھن ٹریا، واہ، برا لبھا نہ کوئی۔ جد میں اندر جھاتی پائی، میتھوں برا نہ کوئی۔ رات پوے تے بے درداں نوں، واہ، واہ، واہ۔ نیند پیاری آوے۔ واہ۔ او درد منداں نوں یاد سجن دی تے ستیاں آن جگاوے۔ کیا بات ہے۔ بڑی مہربانی۔ ٹھیک اے جی، بابا جی۔ جس طرح اسیں تہانوں نیٹ تے سننے آں، اسے طرح ہی اج کول بہہ کے سننے۔ مہربانی۔ اج کوئی سواد چس وکھری آ۔ اچھا جی۔ سجن کول ہون تاں زندگی دی چس فیر ای۔ ہائے، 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 واہ جی واہ۔ بہت شکریہ بابا جی۔ انشاءاللہ تہاڈے چاہن والے دنیا تے بڑے لوک۔ بہت شکریہ۔ ہن فیر دیکھو نا، دور دراز لوک، ملاقاتاں ای نہیں ہونیاں تے ساڈی تے خوش قسمتی اے نا۔ جی۔ مہربانی۔ ہاں جی۔ جزاک اللہ۔ تے تسیں ایتھے تشریف لیاندی، ملے گلے بیٹھے۔ تے ایہہ روز کدوں وقت ملدے نیں جی؟ ہاں جی، نا۔ جی ہاں۔ تے تہانوں کسے پیر فقیر نی دعا، تے تہاڈی جدھر جانے او، اللہ تعالیٰ تہاڈی عزت بنائی اے۔ بس مالک دا کرم۔ تہاڈے چاہن والے منتظر ہونے جناب۔ مالک دا کرم۔ تے اسیں دعا کرنے آں اللہ تعالیٰ تہانوں اس فیلڈ وچ ترقی دے۔ بہت شکریہ۔ تسیں جنہاں لوکاں دا کلام پڑھنے او، کوئی ایویں دے لوک تے نہیں سی جی۔ اوہناں لوکاں دی تے کیا بات اے۔ رکھن والے لوک سی تے فیر تساں، اوہ میاں صاحب فرمایا نا، باجھ آواز رسیلے لگے شیر ہلونا۔ باجھ ادا آواز رسیلے لگے شیر ہلونا۔ کھنڈ چا رلائیے تے مٹھا ہوندا دونا۔ فیر اک ہور وی لکھیا نا میاں صاحب نے، جی، جی۔ خوش آواز ہووے جے دکھیا، تے سروں ادا سہاوے۔ سہاوے۔ پتھر دل نوں موم کریندا جاں کوئی قصہ گاوے۔ گاوے۔ میاں صاحب دی کیا بات اے جی۔ ہر اک جنے وی ساڈے پنجاب دے صوفی شاعر جنے وی ہوئے نیں، جی، جی۔ اوہناں دی کیا بات اے جی۔ اوہناں دی صوفیانہ کلام، عارفانہ کلام۔ دیکھو نا جی، اوہناں دنیا نوں تاں کلاوا ماریا ای نہیں۔ ہائے۔ میاں، تسیں دسو، اسیں اولاد نوں رونے پھرنے آں، مال نوں رونے پھرنے آں۔ ہائے۔ میاں صاحب ہوراں دی کیہڑی اولاد اے؟ تسیں سارے جتنے وی ایہہ کلام بولنے او، ایہہ اوہناں دی اولاد۔ اوہناں دی اولاد ای۔ بالکل۔ تاں کہو تساں کیسا احترام نال اوہناں دا ناں زندہ رکھیا۔ میاں صاحب دی کیا بات اے۔ ہر تقریباً جنے وی اولیاء اللہ ہوئے نیں، اوہناں دی تاں کیا بات اے جی۔ تے باقی میری جیہڑی تساں گل کیتی اے نا، جی، جی۔ میری جنی وی عزت اے نا، مالک مینوں جنی وی عزت دتی اے، تہاڈے ورگے بزرگاں دی دعا نال دتی ہوئی اے۔ ہاں، نہیں، کوئی ویکھو نا تسیں محبت، ایہہ اک عمر دا ایسا حصہ ہوندا اے۔ ایہہ جس ویلے ایہہ عمر ہوندی اے نا، اس عمر وچ جے بددعا نکلے تے اوہ وی بھیڑی۔ ہاں۔ تے جے دعا نکل جائے تے اوہ تے کیا ای بات اے۔ اس عمر دے وچ دلوں دعا نکلدی اے۔ تے میں اوہ دلوں دعاواں لئیاں نیں لوکاں کولوں۔ اس کر کے مینوں تہاڈے ورگے لوک پیار محبت کردے نیں تے ایہدے نال وڈی گل کوئی نہیں جی۔ لوو نا جی، لوو دن دن۔ لو، راجہ صاحب لوو۔ سارے لوو۔ جو کجھ تہانوں سنیا نیں نا، لوکاں دے، ایہہ لوکاں دے موبائلاں توں جی لائیو بلا۔ ایہہ موبائل دوآ کڈھ کے دسو جی۔ اوہ نال چاہ وی پلانی پینی اے کہ کون سننا۔ اچھا۔ بسکٹ وی کھلانے پینے۔ اوئے۔ ایہہ فون۔ لو جی، بابا جی دا کہنا اے کہ جیہدے کول موبائل ہوندا نا، اوہنوں میں لے آؤنا، نالے چاہ پیانا۔ تے اوہ چاہ پیانی پیندی اے، فیر نالے جناب بوتل پیانی پیندی اے، تے فیر میں کلام سننا اوہناں کول۔ جے دل خوش ہو جانا، میں راتیں سکون نال سوں۔ واہ جی واہ۔